حسبی اللہ پڑھ کے رقیہ دے یتیم دا سر چاہ کے مومنہ جھولی چ رکھے ہے بالا جا ہاتھ پیر کے پیا دیے جاگ ویلا بچے آنکھ نہیں کھولی دو جا بہن کرن لگیے بڑی دھیا دیے اماں ہن میں جگہ میرا پتر کوئی واصلہ ماں دے سجے پاسے مشکور دی بڑی دھی بیٹھی بیٹھ جا بیٹھا بڑی دھی سجے پاسے بیٹھی ہے جھولی چ سارا ہی شہزادے دماد جھولی سجا ہاتھ مومنہ بچی چاہے ہاتھ تے بوسا دے کیا دیے جاگ وے بڑی بہن ملن آئی من نہیں میں سجدہ رقیہ دی جوڑی دا مشاہد ہوئے تیری آئے نہ نکلے دو بہن ہوئے نہیں جواب نہیں آیا تریجا بہن کرن لگی ہے نکی دھی مشکور دی چادر گل پا کیا دی اپنا پچھے ہو ہن میں جگہ سا میں وعدہ کرنیاں سید جا کوسی کی میں ماما دیاں سراندی بیٹھیاں ماتمیوں مشکور دی نکی دھی ابراہیم نے پیرا دے پاسے آ بیٹھی ہے سیدہ سجا پیر جا کے رخسارہ نالا کیا دیے جا ماحول سونا بنا لے اے جملہ میریاں بیٹیاں پردیدار ماما بہنہ دیاں دے حصے دا جتھے بیٹھیاں میرے جملے تے توجہ کرے تو سی تائید کر سو شاکل ٹھیک پہ کر دے بچہ نیندری چکوڑا سمدھے ماں جگہیں دیئے بڑے بہانے نال بچے جلدی نہیں جاگ دے گوڑے سمدھے نے ماں کوشش کر دیئے اٹھنا میرا پتر دیر ہو گئی ہے بچے دی فطرتیں اکھاں بند ہوں دیئے نے ماں زیادہ جگائے بچہ اکھاں بند کر کے ماں دے ستا گا لگ میں دے سرپا کالیا مدت دے بعد لہجہ عورت سنے اکھاں بند رہی نے ابراہیم مومنہ دے قلبائی پا کیا دے آپ آئیے ماما غازی جون آوازن دے مانے نمبھے سادا بابا مارا تو لاؤ ماتم کرو یتیمہ لاؤ چھپا میں صدقے بس حوصلہ بھائی حوصلے نال بڑے حوصلے نال میں صدقے ہوا آدھے نے بہن بن کے جگہ ہے سناتے یا کوئی نہ قرآن دی قسمیں اکھاں کھلیاں نے بھرا دے گلہ کیا دے نہ میری ماں ہے نہ میری بہنہ ہے آدھے ماں ہوں گی سارتے چادر نہ ہوں گی بہن ہوں گی کنت زیور نہ ہوں گے آواز آتے جنہ دے بھرا جنگلہ چرول دے ہوئے نو بہنہ زیور میں حوصلے نال بھائی بیٹا حوصلے نال میں آخری حصے دا وین کر میں صدقے ہوں میں آخری حصے دا ایک وین کروں وہ وین کروں جس وین دے بغیر یتیمہ دی کہانی مکمل نہیں سمجھو میں آخری وین کروں 2 یا 3 منٹ دی مجلس باقی رہ گئی وقت تمام ہو گیا زندانی چو نکلے قاتل دے گھر آ گئے جس طرح فرعون دے گھر آسیہ مومنہ آئی مقصد موسیٰ نبی دی ڈیوٹی آئی انہیں حارس ملعون دے گھر مومنہ بی بی آئی مقصد رقیہ دے یتیمہ دی خدمت آئی چھتے دا کمر آئی اتھے بستر بنا دیتے بڑا دے 2 نہ بنا ایک کو بنا وطن تے ماں کول سملائی
پردیس بابے کول ستارے اج دن دا بابا گیا ہے میرے بغیر سمدہ کوئی نہیں ایک بستر تے بھرا بھرا دے گل بھائی پاک ستن ادھی راتی حرامی گھر آیا ادھے بڑے انعام تو رہ گیا کدی جوڑی لب جاندی مسلم دی بڑے انعام مل دیا دی کتیا حیاء کر کل محمد عربی نو کے منہ بکھائیں گا اتنی دیر نو بچیاں دے رون دی آواز آئیے ادھے لگ دے شکار تے میرے گھارے یہ رون دی آواز کتھوں آ رہی مومنہ دی کسے ہم سائے دے اسنا دے نہیں این رون دے نہیں جی میں یتیم رون دے کوئی وارس ہوندہ ہونتے چپ کرا لیندہ آواز نو محسوس کر کے چھتے گیا تالا لگے پتھر نال تالا تروڑے اندھیرے جہت پہ مار دے تقدیر آکھاں مقدر آکھاں دے سجیہ دی انگلیاں بڑے دے والا چاہاں تھپے آتی انگلیاں چھوٹے دے والا چاہیاں نے بزرگ دا کر پڑھ دے منحوس اوپا بتے بچے وچ دو نازک بول بول پھاس ہے ہماری ایو جئی ظلم دے حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی ستونہ دے نال بدے رہے حرام زادے مسلم دی جوڑی نو ستونہ نال بدیا آدھی کتیا حیاء کر 38 ہجری آئی ایو شہر کوفائی تو غازی دے گھوڑے دے نوکرہ میں ابل فضل اللباس تینے مکان بنا دیتا ہے تین رشتہ کوئی نہیں دیندہ غازی میرے نال تیری شادی کرائی آئی کتیا تو انسان فرموشیوں گل بھول گیا تو آکھائی مولا ایک باری گھر میرے پیر پاتا میرے حیش رکھنے غازی گھوڑے تے چڑھ کے آئے حرامیاں ویلا یاد کر تو غازی دا گھوڑا ستون نال بتائے فاتح خیبر دا پتر ایڈا ڈاڈا رنگائی میں نادا انہا کی جتے حیوان بننے نے انسان آواز آندے اس سے دے مامے دا گھارے اللہ ماں اللہ ماں اللہ ماں تماچے مار دا فراد کدی کھلیا دا چولے لہاؤ بڑے لہائے چھوٹے نو لہاون دا وال نہیں آندا بے غیرت چھوٹے دے منہ تے تماچا مارے بڑا رو رو کے پیادہ ہے پڑھ انا للہ ہون اللہ چا چولا راویک نہیں سجنا دا اور نہیں مائے اپنی کو آیو مل سن دے وہ نہیں ماما مدد کو ماندہ نکا رو رو کے پیادہ کے کرام گڑ نہیں کھل دی گردن جھکائیے اتے چھوٹا رکھ کیا دے پہلے میں نمار اممہ کیا ہی بڑے بھیرا پیوہ دی جاؤ دے نکے نو ہٹا کیا دے نہیں پہلے فیصلہ کرو کس مرین ہے بڑا دے اللہ دے نائی پہلے میں نمار اس نکے نو باما تو پکڑ کے پیچھے ہٹایا ہے اسے جملے تے برامدی کر لوے ہے فراد دا کنارہ ہے مسلم دا یتیم رکو دی حالتی انج کھلوتا ہے پانچ قدمان دے ویتے نکا بھیرا پیوے دے قرآن دی قسم آج بھی شریعت دا حکم حیوان دے سامنے حیوان نہ مارو تسی قربانی دی عید گزاری ہے میرا سنی بھائی تسی ویکھیا اسی میڈیاتے 20 دن 25 دن مہینہ جس جانوار نو گھر رکھے چھوٹے بچے دے نال پیار کر دیں پیار ہو جاندہ ہے میں عید آلے دن قربانی آلے دن بچے روندے ویکھے نا دا میرا جانوار میں زبا کرن نہیں دینا بچے نو جانورہ نال پیار ہوندہ ہے تے سکا بھرا ممبر دی قسم چھوٹا پہ ویدہ اس تلوار بے نیام کی تھی بچہ ویدہ رہے اس تلوار ایتھے رکھیے بچہ ویدہ رہے کتے تلوار ماری ہے نکے اکھاں دے تجھے پاسے منہ کر کے پیادہ ہے نتمان کرے نہیں میرے ویرے اپنا سبھی دیکھ کنو
مجبور کرے نہیں پردہ آگے جوڑی دے وے دبور ایک باری مستورج ضرور بھیجے آئے سیازادیاں منت میری ان روے آئے انہا دی ماں نہیں رو سکی نکا رو رو کیا لائی نتمان کریں دی اور نتمان کریں دی خان آوے ملنگ آرون ملنگو رکیا دے کوفہ بچ آئے